تیسری وصیت فرمایا میں امام حسین خط لکھ بیٹھا ہوا انہوں نے پیغام بھیج دئی امام حسین کوفے نہ آیا جے چوتھی وصیت ویلا آیا فرمان لگے میری آخری وصیت ہے میرے دو چھوٹے چھوٹے بچے ہیں انہاں بچیاں کدے غم نہیں ویکھیں اوتے مدینے دے شہزادے نے او ظالمائیں انہاں نو ماری نہ انہاں دی ماں بھی کوئی نہیں ایتھے انہاں دا چاچا بابا کوئی نہیں او یتیم او چلے نے فرمایا انہاں بچیاں نو مدینے راہ ول پا دیویں آپے ڈگدے ٹھہندے کدے نہ کدے مدینے پہنچ جاؤن گئے نوجوان چار وصیتاں کیتیاں امام علی مقام دبیر جڑے ویلے چھت تے آیا ظالماں نے تلوار اٹھائی جنہیں تلوار اٹھائی دا ہاتھ پہ کبدا ابن زیاد کہنے لگا تلوار کیوں نہیں چلا دا وہ کہنے لگا کہ میں چلاوا میں تلوار چکنا سامنے کملی والے آ جاندے نبی کریم فرما دے ظالماں کہ تلوار چلانیاں پہلے میرے دے چلا دے کہنے لگا کہ میں چلاوا سامنے کملی والے نظری آ رہے ابن زیاد نے آکھیا تلوار چلا دے نوجوان ظلم دی تلواریں اٹھ گئی حضرت امام مسلم بن عقیل دا سرے قدستان تو جدا کیتا نوجوانوں قصائیاں دے بازار دے اندر امام مسلم بن عقیل دی لاش نو لٹکا دیتا گیا او مائی جی دے مہمان سن ٹر دی ابن زیاد دے دربار چے آئی کہنے لگے بے لانتیا میں قرآن چے شیطان بڑے پڑھ دی رہی آئی آج میں اکھاں دے نال شیطان بیخ لے آئی کہنے لگی انہیں آدم دی خلافت دا انکار کیتا تو نبی دے دوتلیاں دی خلافت دا انکار کر دیتا ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ
محرم الحرام دا ماہ مکرم اور اسلامی سال دا آغاز ہے۔ گلی گلی کریا کریا ہر مسجد دے اندر ہر گھر دے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ و علیہ السلام اور آپ دے رفقا شہدہ کربلا دا تذکرہ ہو رہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک تو اسی بھی واقع کربلا دے متعلق انشاءاللہ گفتگو دا آغاز کرا گے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تاریخ اسلام دا بہت بڑا سانحہ، بہت بڑا واقعہ۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت نال ہی جبریل امین علیہ السلام آپ دی ولادت دی خوشخبری بھی لے کے آئے تے شہادت دی خبر بھی لے کے آئے۔ مدینے دے بچے بچے نو پتا سی کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان وچ شہید ہو جانا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بچپن چ نبی کریم علیہ السلام نے یہ ساریاں پیشن گوئیاں فرما دیتیاں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ 60 ہجری دے سال تو پناہ مانگو۔ عرض کی گئی یا رسول اللہ وجہ کی حضور نے فرمایا کہ اس دور دے اندر چند نوجوان حکومت کرن گے اور انہاں دی وجہ تو اسلام تے بہت برا وقت آوے گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ساری زندگی عرض کر دے سن کہ یا اللہ میں 60 ہجری دے سال تو پناہ عطا فرما۔ آپ دا انتقال 59 ہجری دے اندر ہو گیا، یعنی کہ آپ دی دعا قبول ہو گئی۔ گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال دمشق دے اندر ہو گیا۔ آپ دے وصال پاک دے بعد آپ دا پتر یزید تخت نشین ہو گیا۔ انہیں مدینہ دے گورنر ولید بن عتبہ نو خط لکھیا کہ جلدی جلدی حسین بن علی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے عبد الرحمن بن ابو بکر، عبداللہ بن عمر اور عبداللہ بن زبیر، ان چاروں کو میری خلافت دی بیعت لائے۔ اگر کہ اے میری خلافت دی بیعت دیون تے ٹھیک ہے، اگر اے منو خلیفہ نہ منن ان چاروں دے سر اتار کے تے ملک شام دمشق بھیج دے۔ یزید دا خط جدو ولید بن عتبہ نو ملیا تو انہیں امام علی مقام نو پیغام بھیجیا کہ ذرا گورنر ہاؤس وچ تشریف لے آؤ۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو تشریف لے کے گئی تو گورنر نے یزید دا خط دکھا کے عرض کی تھی کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہو گئے تو یزید تخت نشین ہو گئے۔ انہیں میں نے خط لکھے کہ میں تو ہاڑے کو لوں یزید دی بیعت لوا۔ آپ نے ارشاد فرمایا کہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول صلی اللہ علیہ وسلم انہوں نے وصال دی آپ نے تعزیت بھی کی تھی اور ارشاد فرمایا کہ میرے علم دے مطابق میری خبر دے مطابق یزید اس قابل نہیں کہ انہوں اسلامی خلیفہ مقرر کیتا جائے۔ فرمایا کہ میں سنیا ہوں کہ زانی بھی ہے، شرابی بھی ہے، ہر قسم دا عیب تے گناہ دی ذات ہے۔ فرمایا کہ بیعت کرنا اتنا آسان کم نہیں کہ میں کمرے در بند ہو کے تے بیعت کر لواں۔ فرمایا میں یزید دی بیعت تو بالکل انکار کر رہے ہیں، اگر یزید نے میرا سر اتارنا ہے۔ آپ نے فرمایا کہ گورنر تو 10 دن حکم ہے، گورنمنٹ دا آرڈر آ گیا، تیرا کی ارادہ ہے؟ انہیں عرض کی تھی حضور میں تو تواڈے نانے دے ٹکڑیاں تے پل کے گزاری ہے، سونے انج دیاں گورنریاں میں تیری جتی دی نوک تو بار کے سٹ دے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے اپنے گھر آئے تھے، پریشانی دا عالم ہے۔ بہن سیدہ زینب نے عرض کی تھی حضور کیوں پریشان ہو؟ آپ نے ساری صورت احوال سنائی، عرض کی تھی حضور ارادہ کیے۔ آپ نے فرمایا کہ اگر میں ہن مدینے ٹھہر گیا تو یزید میری وجہ تو مدینے حملہ کر دے گا، تو میں نہیں چاہتا کہ میرے نانے دے مدینے وچ میری وجہ تو خون ریزی ہوئے۔
تو میرا ارادہ ہے بھی کہ میں یزید حملہ کروں تو پہلے پہلے مدینہ چھوڑ کے چلا جاواں تاکہ میری وجہ تو میرے نانے دا مدینہ خون ریزی دی وجہ نہ بن جاوے. میرے تو قبل حضرت عثمان غنی نے اس مدینے جو خون ریزی نہیں ہون دی تھی آپ شہید ہو گئے. مدینے دیاں گلیاں نو صحابہ دے خون دے نال رنگین نہیں کیتا. لہذا میرا خیال ہے کہ اسی اج رات ہی مدینہ چھوڑ کے چلے جائیے. عرض کی تھی حضور ارادہ کدھر ہے؟ فرما قادر دے ہاتھ ڈور اساڈی جیوں رکھیتی ہو رہی ہو جدھر مالک لے جاوے گا ادھر چلے جاواں گے. گرامی قدر حضرات تمام واقعات آپ اس تو قبل بے شمار مرتبہ بڑی تفصیل نال سماعت فرما چکے ہو. الغرض امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اپنے رفقا اپنے اہل خانہ نو نال لیا تے مدینہ طیبہ چھوڑ دیتا. ارادہ مکہ المکرمہ دا کر لیا کہ میں مدینہ چھوڑ کے مکہ چلا جاواں. رسول نبی صلی اللہ علیہ وسلم دے نواسا حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو قافلہ ٹریا مدینے والے نو خبر ہو گئی. ادھر لوگ فجر دی نماز مسجد نبی چ پڑھن آ رہے نے تے ادھر نبی دے نواسے نبی دی آل مدینے دے والی مدینہ چھڑ کے جا رہے. سارے مدینے والے نے رو رو کے عرض کی تھی حضور مدینہ چھوڑ کے نہ جاؤ. آپ نے فرمایا کہ میں انج لگدا جڑی نانے نے بشارتاں دتیاں سن او پوریاں ہون دا ویلا آ گیا. الغرض امام علی مقام مدینہ طیبہ چھوڑ کے روندیاں چھوڑ کے مکہ المکرمہ والا آ گئے. گرامی قدر حضرات مدینہ چھڑنا کوئی آسان نہیں. ایک بار جڑا مدینہ ویکھ آوے او کول مدینہ نہیں چھڈیا جاتا. جڑا پیدا ہی مدینے ہوئے جدہ بچپن مدینے ہوئے جدی جوانی مدینے ہوئے جدہ بڑھیپا مدینے ہوئے جدہ پاپا مدینے جدی نانا مدینے ماں مدینے ہوئے یار جدہ حسن ورگا ویر مدینے لیٹے ہوئے جدی سغرا مدینے ہوئے جدی کل کائنات ہی مدینہ طیبہ جو ہوئے اس حسین علی مقام نے مدینہ کیویں چھڑیا ہوئے گا. امام علی مقام رضی اللہ تعالیٰ نے مدینہ طیبہ چھوڑ کے مکہ المکرمہ وال ٹر پے. نوجوانوں نالے مکہ مکرمہ والے جا رہے نالے روندے جا رہے. مدینے تو باہر نکل کے آپ نے مدینے بل مڑ کے ویکھے آؤ نالے رو کے فرما دینے جان دیئے تے جان حسین دی سیواری ٹر جاوے شالا شہر تیرے بل سجنا دے تتیوانا آوے. اکھے جان دیئے تے جان حسین دی سیواری ٹر جاوے پر شالہ شہر مدینے والا آقا کدے تتیوانا آیا. میرے امام مدینہ چھڑ کے مکہ المکرمہ آئے. ادھر مکے والے حج دی تیاری پہ کر دیں. مکے والے سمجھے کہ امام علی مقام ہر سال حج کرن تشریف لے ہوندے نے اس سال بھی حج کرن آئے. مکے والے استقبال کیتا تے عرض کیتی حضور مکے دی زمین اس دن دی ترس گئی جو کملی والے مدینہ طیبہ چلے گئے. آج امام علی مقام آئے تے انج لگا جو میں مکہ دوبارہ وس پہ آئے سرکار دے دوترے آگے. گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو بیت اللہ شریف کعبہ تشریف مکہ تشریف لے آئے نا رات میں جدو مکے والے صحابہ بیٹھے تھے عرض کی حضور ہر سال ہوندے ہو اس سال آپ دا انداز کوئی نرالا ہے. فرمایا کہ میں عرض کی حضور ہر سال حج کرن مکے آندے ہو تے قربانی دے جانور نال لے کے آندے ہو مگر اس سال اسی ویکھ لیا کہ قافلہ بھی بڑا ہے ساری اہل بیت رسول آگے نے تے تسی قربانی نال لے کے نہیں آئے. امام علی مقام نے فرمایا قاسم جی چاچا جان. اکبر بیٹا جی بابا. دو میں شہزادے سامنے کھڑے ہوئے تھے اشارہ کر کے فرماتے نے قربانیاں لے کے آیا قربانیاں نہ لے کے آیا پر اگے قربانی مکے کردہ سامنہ دے اندر ہن قربانیاں کربلا جا کے کرا گا. نوجوانوں ادھر کوفے خبر ہو گئی کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے مدینہ چھوڑ کے مکے آگے. یزید نے بھی خبر ہو گئی. کوفے والے نے امام علی مقام نے مکے خط لکھنا شروع ہو گئے کہ حضور خلافت حق تو ہاڈا ہے
دوسرے نبی دیو اسی یزید پلید نو اپنا خلیفہ نہیں مان دے تسی کوفے آؤ جی میں تواڈے بابا جان مولا علی نے دارالخلافہ کوفے نو بنایا تسی بھی کوفے تشریف لے آؤ آکے انو دارالخلافہ بناؤ تے اتھے خلافت کرو اپنے بابا جان دی مسند تے آکے بیٹھو اسی تواڈے نالا ہزاراں خط مولا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو کوفیاں دے ملے آپ نے جیہ صحابہ کے بار نو مکے والے صحابہ نو کٹھا کر لیا فرما تو ہاڈا کی ارادہ مشورہ دیو کیونکہ مشورہ کرنا میرے نبی دی سنت ہے آپ نے فرمایا تو ہاڈا کی مشورہ ہے صحابہ نے عرض کی تھی حضور اوہ کوفی نے جنہ تو آڈے بابا جان مولا علی نو شہید کیتا اوہ کوفی نے جنہ تو آڈے بھائی امام حسن نو شہید کیتا کہ مولا علی المرتضی شیر خدا نے فرمایا کوفی لا یوفی کوفے والے کدے وفا نہیں کر سکتے تے حضور انہاں نے تے تواڈے بابا تے تواڈے بھائی جان امام حسن مجتبی نو شہید کیتا انہاں دے آنکھیں لگ کے مکہ چھڑ کے کوفے نہ جایا جے اے بے وفا لوگ نے نہ جایا جے عارف کری رحمت اللہ علیہ فرما دے لیں نیچاں دی اشنائی کھولو پھل کسے نہیں پایا کہ کرتے آئے انگور چڑھایا ہر گچھا زخم آیا عرض کی دی لج پالا کوفے نہ جایا جے عرض کی دی کوفے والے کدے کسے دے نال وفا نہیں کر دے نوجوانوں امام علی مقام نے فرمایا مشورہ کیے عرض کی دی حضور کسے نو اپنا سفیر بنا کے بھیجو او حالات بے کے تو انو بلا لوے امام علی مقام نے اس ویلے جنو سفیر بنایا جدنا حضرت امام مسلم بن عقیل نوجوانوں حضرت مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ نو دے بیٹے حضرت امام مسلم بن عقیل نہیں حضرت عباس علمدار دے بہنوئی بھی نہیں مولا علی رضی اللہ تعالیٰ نو دے بھتیجے بھی نہیں امام علی مقام دے چاچا داد بھائی نے انہوں نے مقرر کیتا گیا سفیر بن کے کوفے جاؤ کوفے دے حالات بے کے اطلاع کرے آج حضرت امام مسلم بن عقیل جڑے بلے سفیر حسین بن کے مکہ المکرمات کوفے وال جا رہے تو نکے نکے آپ دے بچے نے ایک دا نام ابراہیم ہے ایک دا نام محمد ہے ایک دی عمر 8 سال ایک دی عمر 12 سال ہے نوجوانوں ایک آپ دی بیٹی بھی ہے جدا نام سکینہ ہے سیدہ سکینہ نو آپ نے امام حسین دے سپرد کیتا ایک امام حسین دی بیٹی دا نام بھی سکینہ ہے امام مسلم بن عقیل دی بیٹی دا نام بھی سکینہ ہے اپنی بیٹی نو امام علی مقام دے سپرد کیتا عرض کی دی لج پالا پترانو میں کوفے اپنے نال لے چلے آج میری بیٹی سکینہ للنج پیار کرے آج کہ میں اپنی بیٹی سکینہ نال کر دیں ہو میرے امام نے اپنے ویر نو جڑے بلے مکے تو بدا کیتا نوجوانوں آجے مکے تو تھوڑی دور باہر نکلے ہیں آپ نے بیکھے کہ کسائی ایک جانور پہ ذبح کر دائے امام مسلم بن عقیل لوٹ کے مکے واپس آ گئے امام علی مقام نے فرمایا امام مسلم بن عقیل کیوں واپس آئے ہو عرض کی دی لج پالا سفر دے آغاز دے اندر میں ایک جانور ذبحوں دا بیخ لے آئی مینوں انج لگدا فال چنگی نہیں انج لگدا میرا سفر چنگا نہیں امام علی مقام نے فرمایا کہ آیا اپنی جان قربان کرن تو ڈر گئے ہو حضرت امام مسلم بن عقیل نے قدمہ پہ ہاتھ رکھ لے عرض کی تھی کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی انجنی برال کے میرے نال پڑھ لو یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے حضرت امام مسلم بن عقیل نے
نوجوانوں جڑے ویلے سفر دا آغاز کیتا ادھر کوفے خبریں ہو گئی امام علی مقام دے بھائی حضرت امام مسلم بن عقیل آ رہے ہیں سارے کوفے والے کوفے دے باہر کھڑے ہوں کہ مسلم بن عقیل دا استقبال کیتا نوجوانوں جڑے ویلے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے اندر آئے حضرت ہانی بن عربہ دے گھر آپ نے قیام کیتا 90 سال دا بابا ہے نہ کتاباں چ پڑھیا ہے نبی پاک دی زیارت بھی کیتی ہوئی ہے انہیں آکھیا کملی والے دے تترے آئے نے علی دی آل آئے نے علی دا بتیجا آیا ہے ہاشمی شہزادے آئے نے حضرت ہانی بن عربہ نے بڑی نوجوانوں بڑی میزبانی دے فرائض انجام دیتے رات میں جڑے ویلے کٹھیاں بہ گئے کوفی حضرت امام مسلم بن عقیل نو ملنے آ رہے کالے عرض کر دینے لاج پالا امام حسین کیوں نہیں آئے فرمایا میں انہاں دا سفیر بن کے آ گیا آپ نے فرمایا کہ نہیں امام حسین دی بیعت کرنی ہے میرے ہتھا تے حسین دی بیعت کر لو 40,000 کوفیاں نے پہلے دن امام مسلم بن عقیل دے ہتھاں تے امام علی مقام دی بیعت کر لئی راتوں رات امام مسلم بن عقیل نے خط لکھے آئے عرض کی تھی لاجپالا مکہ چھڑ کے جلدی کوفے آ جاؤ 40,000 لوگوں نے میرے ہتھا تے تو آدھی بیعت کر لئی ہے نوجوان ادھر خط مکے بل پہنچ رہے آؤ ادھر یزید نے ملک شام دی اندر خبریں ہو گئی امام حسین دا ویر مسلم بن عقیل کوفے دی اندر آ کے امام حسین دی بیعت پہ لیندہ ہے یزید نے اپنی حکومت خطرے دی اندر نظر آ رہی انہیں جلدی دے نال بصرہ دا گورنر ہے جدا نام عبیداللہ ابن زیاد اس ظالم گورنر نو حکم کیتا جلدی جا کے کوفے دا گورنر بن جا اتھوں دے گورنر نعمان بن بشیر نو معزول کر دے تے جاندی جا کے حضرت امام مسلم بن عقیل دا سر اتار کے دمشق دے اندر بھیج دے نوجوانوں ادھر امام مسلم بن عقیل نے کوفیاں نو فرمایا امام حسین نو میں خط لکھ دیتا ہے وہ مکہ چھڑ کے کوفے والے آ رہے نوجوانوں سارے کوفے والے کوفے دے باہر کھڑے ہوں کہ امام حسین دی اڈیکاں پہ کر دینے ادھر عبیداللہ ابن زیاد ظالم اس رستے والوں کوفے جو داخلے ہویا جیڑا رستہ مکے تو کوفے والے آ رہے کوفی سمجھے امام حسین آ رہے ہیں او ظالم چہرے تے نقاب کر کے آیا امام مسلم بن عقیل بھی کھڑے نے جدوں عبیداللہ ابن زیاد آیا سارے استقبال پہ کر دینے کہ امام حسین آگے نہیں پر امام مسلم بن عقیل نو خیال آیا کہ امام حسین ہوندے اکبر نے نالے ہونا سی کہ امام مسلم بن عقیل نو خیال آیا کہ امام حسین ہوندے زین العابدین نے نالے ہونا سی امام قاسم نے نالے ہونا سی عباس علمدار نے بھی ہونا سی انہاں بھی چوندے کوئی نہیں حضرت امام مسلم بن عقیل دا دماغ کھٹ گیا نوجوانوں عبیداللہ ابن زیاد ظالم ٹریا گورنر ہاؤس دے اندر آیا امام مسلم بن عقیل نو خیال آیا کہ امام حسین ہوندے انہاں گورنر ہاؤس نہیں سی جانو نہ مسجد دے اندر ہونا سی ایک کون ہے جڑا امام حسین بن کے آ رہا نوجوانوں انہاں دا روپ دار کے آ رہا انہاں ورگا لباس پہن کے آ رہا عبیداللہ ابن زیاد ظالم نے گورنر ہاؤس دے اندر آوندے نعمان بن بشیر نو معزول کیتا انہوں یزید دا خط دکھایا فوراً گورنر کوفہ بن گیا انہیں مینار تے کھڑے آئوں کے گورنر ہاؤس تے مینار تے کھڑے ہوں کے تقریر کی تھی کہن لگا جی تے گھر وچ مسلم بن عقیل مل گئے انہاں دے بچے مل گئے او دا گھر جلا دیواں گا او دے بچیاں نو یتیم کر دیواں گا او دی بیوی بیوہ کر دیواں گا او دی پوری برادری نو قتل کر دیواں گا نوجوانوں کوفی لوگ اپنے اپنے گھراں والے ٹر پے ادھر ہانی بن عربہ نو خبریں ہوئی اپنے گھر آئے عرض کی تھی لاجپالا حالات خراب ہو گئے نہیں حضرت امام مسلم بن عقیل نے فرمایا ہانی میں تیرے تے مشکل نہیں ہونے دے مگر تو میرا میزبان ہے نوجوانوں ادھر گورنر کوفہ عبیداللہ بن زیاد نو خبریں ہوئی امام مسلم بن عقیل ہانی دے گھر ویچنے انہیں 90 سال دے بابے نو گورنر ہاؤس دے اندر بلایا کہن لگا ہانی مسلم بن عقیل نو میرے حوالے کر دیں آپ نے
فرمایا ظالما مینوں پتہ ہے تو علی دی یار دے نال علی دے بھتیجے دے نال ظلم کرنا ہے ہاشمی شہزادے تے ظلم کرنا ہے آپ نے فرمایا کی ہویا جے میری 90 سال دی عمریں ہو گئی مینوں ایک گل دا پتہ ہے جے میں مسلمانوں گھر وچ رکھاں تے ایمان بچ جائے نوجوانوں کہن لگے جے انہوں تیرے حوالے کر دیواں میری جان جاندی ہے پر جے میں انہوں تیرے حوالے کر دیواں پھر میرا ایمان چلا جاندہ ہے آپ نے فرمایا میں تینوں حوالے نہیں کرنا نوجوان عبید اللہ ابن زیاد ظالم نے حضرت حانی بن عربہ شہید کر دیتا یہ پہلا شہید ہے جڑا کربلا دے واقعے دے اندر شہید ہویا میاں محمد بخش نے انہاں لوگاں بارے فرمایا آپ فرماتے نے جان منگے دیر نہ کریے اگے یار سجن دے عاشق دے شہید محمد کہ نہیں مختاج کفن دے نوجوانوں حانی بن عروہ کربلا دے واقعے دا پہلا شہید حانی دی جڑے ویلے شہادت دی خبر امام مسلم بن عقیل نو ملی نا تو آپ نے اپنے پترہ نو نال لے آتے حانی بن عروہ دے گھر جو باہر نکلے کہ میرا میزبان شہید ہو گیا نوجوانوں رات دا ویلے امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جدو کوفے دیا گلیاں چل نکلے نا تے کوفے والے کدے وفا نہیں کر دے کوفی لا یوفی مولا علی نے فرمایا کوفے والے سارے دروازے بند کر لے اور لوگ جنہ 40,000 لوگاں نے ایک دن وچ امام مسلم بن عقیل دے ہاتھاں تے بیعت کیتی تے پیر منیا سارے بے وفا ہو گئے کوئی بھی نال نہیں آیا دروازے بند کر لے امام مسلم بن عقیل رات نو کوفے دی گلیاں پہ پھر دے آپ آوازہ دے رہے ہیں میں اوہی مسلم بن عقیل ہوں کل جتے پیچھے نمازہ پہ پڑھ دے سو تے بیعت دیاں دعوے پہ کر دے سو تے پیر بھی مان دے سو تے خلیفہ بھی مان دے سو کہ اسی تو آنے ہتھا تے امام حسین دی خلافت دی بیعت کر لیا کوئی دروازہ ہی نہیں کھول رہا امام علی مقام دا بھی حضرت امام مسلم بن عقیل کوفے دی گلیاں جب پھیر رہے دروازے بانتے آپ نے دیکھا کہ ایک وڈیرا جا بابا نے اپنی گلی دے دروازے چ بیٹھا ہے قریب گئے نا کہ حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے بڑے درد نہ اس بابے نہ گل کی تھی آپ نے فرمایا بابا میرا نام مسلم بن عقیل ہے پردیسی بھی ہیں تے غریب و دیار بھی ہیں بے وطن بھی ہیں میرے چھوٹے چھوٹے بچے نے تھے اس ظالم عبید اللہ بن زیاد نے کوفے دے سارے دروازے شہر دے بند کروا دیتے نے میں شہر چو باہر نہ نکل سکا پیرے بٹھا دیتے گئے بھوک بھی ہے تے پیاس بھی ہے چھوٹے چھوٹے بچے میرے نال نے تے جے آج دی رات میں اپنے گھر گزارن دی اجازت دے میں تینوں نقصان نہیں ہون دے مانگا تے سویرے پوپ پھٹ دے میں نکل جاؤں گا بابا اٹھ کے کھلو گیا تے ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میرا نام قاضی شریح ہے میں خاندانی نبی دا نوکر ہوں میں قاضی شریح ہوں وقت دا قاضی ہوں تو ہڈے گھر دا نوکر ہوں عرض کی تھی لاجپا تسی تشریف لے آؤ نا قاضی شریف امام علی مقام حضرت امام علی مقام دے بھائی امام مسلم بن عقیل دے بچے میں اپنے گھر لے گئے ساری رات خدمت کی تھی سارے گھر والے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نے رات نو قاضی شریف نہ مشورہ کیتا کہ میں کی کراں انہیں عرض کی تھی لاجپال جڑے حالات نے کوفیاں تو ہاڑا ساتھ نہیں دینا تو ساں دیکھا کہ ساں جدو نماز پڑھان دیا سلام پھیرے تے سارے جامع مسجد کوفہ دے اندر تو ہاڑے پیچھے سن مگر سلام پھیرن تو پہلے سارے دوڑ گئے لاجپال انہاں تو ہاڑا ساتھ نہیں دینا
امام مسلم بن عقیل نے فرمایا پھر قاضی شریف انج کہ میں اپنے بچے تیرے گھر چھوڑ چلے آؤں انج کری جے میں شہید ہو گیا تینہ نے مدینے دے رات ٹور دے ڈگ دے ٹھہندے مدینے پہنچی جا بن گنا آپ نے ارشاد فرمایا کہ میں تیرے واسطے مصیبت بھی نہیں بنا گا گرامی قدر حضرات امام علی مقام نو میں خط بھی لکھ بیٹھا ادھر امام علی مقام مکہ چھڑ کے کوفے والا آ جا بن گیا میں نہیں چاہتا کہ جیڑا حالات میں دیکھے نے امام حسین ویکھے آپ نے فرمایا میں پریشانی یہ کہ میں خط امام حسین نو لکھ بیٹھا کوئی ہوئے جڑا امام علی مقام نے میرا پیغام پہنچا دے کہ حضور کوفے نہ آیا جی کوفے والے بے وفا ہو گئے نوجوان ساری رات امام علی مقام امام مسلم بن عقیل تے قاضی شریف دے درمیان آئی گلہ ہوندیاں رہیاں صبح ہوئی نا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے دے بائی حضرت امام مسلم بن عقیل قاضی شریف دے گھر وچ نکلے آپ جدو باہر آئے نا اچانک کوفی فوج نے حضرت امام مسلم بن عقیل تے حملہ کر دیتا میں کتابہ دے اندر پڑھیا تقریباً 3500 فوجی سن تے ایک علی دا بھتیجا حضرت امام مسلم بن عقیل جدو باہر نکلے نا تے آپ نے جدو تلوار ہاشمی چلائی تے کئی سینکڑے قتل کر دیتے سینکڑے انہیں واپس پیغام بھیجیا کہ جلدی کرو تھوڑی فوج اور بھیجو عبیداللہ ابن زیاد نے پیغام بھیجا کہ ایک بندہ ہے تے 3500 فوجی بھیجے تے فوج اور پہ مانگ دے انہیں کہا تینوں نہیں پتا یہ جلائیاں دا پتر نہیں ہاشمیاں دا پتر ہے انہیں پیغام میں بھیجا انہیں کہا میں کتابت پڑھے کہندہ جلائیاں دا پتر نہیں ہاشمیاں دا پتر ہے یہ دے واسطے 3500 کی نوجوانوں جدو رافض لڑائی ہوئی اور فوجی آگے پر مسلم بن عقیل نو کون سنبھال سکتا سی تلوار جدو علی دا بھتیجا چلاوے تے ہاشمی شہزادہ چلاوے آخر نا ظالمہ نے حضرت امام مسلم بن عقیل نو پتھر مارے زخمی کی نوجوانوں امام مسلم بن عقیل نو جڑے ویلے پر زخمی کر دیتا امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ نو ساری رات نہ فوجیاں دے نال لڑ دے رہے نوجوانوں جڑے ویلے سارے فوجی تے غائب ہو گئے امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ نو رات نو کوفے دیاں گلیاں دے اندر پھر دین نوجوانوں میں کیڑا رنگ پیش کراؤ حضرت پیر باو رحمت اللہ علیہ نے دئی رنگ پیش فرمایا تے آپ فرما دے چڑھ وچ بکر رشنائی تارے ذکر کریں دے تیرا ہوں تیرا ذکر کریں دے تارے ہوں گلیاں دے بچ پھرن نمانے ادھی راہ دوے لائے علی دا بھتیجا اے ہاشمی شہزادہ کوفے دیاں گلیاں جبیا پھر دائے پیاس بھی لگی ہے نیند بھی آئی ہے بھی زخمی ہے نوجوان کمائی نت کھڑکی کھولی کہنے لگی بے ادھی رات ویلے گلیاں جی پھرنے والے ہوں کہ تو کون ہے فرمایا مائی پردیسی لوگاں دیاں برادریاں نہیں پوچھی دیاں لائی دو گھٹ پانی پلا دے نوجوانوں مائی نے دروازہ کھولے آؤ امام مسلم بن عقیل نو کمرے چلے گئی انہیں عرض کی تھی کون سنے فرمایا میں ہاشمی شہزادہ ہوں نہ امام حسین دویر مسلم بن عقیل آؤ مائی دیاں چیخاں نکل گئیاں کہنے
لگی لجپالا اج میرے بڑے باغ سولے نے ہاشمی شہزادے میرے گھرے آگے نہیں اس مائی نے ساری رات خدمتاں کی دیاں نوجوانوں مائی دے پتر نو پتہ لگ گیا مسلم بن عقیل تے ساڑے گھر دا پرونا بن کے آیا اس ظالم نے جا کے ابن زیاد نو دسیا کدیاں تلاشاں پیا کرنے اور مسلم بن عقیل تے ساڑے گھر دا مہمان بن کے رلتے آئے نوجوانوں فوج آ گئی آگے مائی دے گھر دا محاصرہ کر لیا امام مسلم بن عقیل نے پتہ چل گیا تلوار لے کے علی دا شہزادہ بارے آیا نوجوانوں پھر تلواراں چل گئیاں کئی سینکڑے ظالمانوں مارے آئے انہوں نے قتل کیتا آخر مسلم بن عقیل جڑے بلے قیدی بن گئے آپ نے گرفتار کر کے جڑے بلے عبید اللہ ابن زیاد دے دربار سے پیش کیتا گیا انہیں آکھیا مسلم بن عقیل میں تے کوفے شباز دے آیا کہ تیرا سر لے کے میں تو مشک بھیج دے ماتے یزید تو انعام لماؤ آپ نے فرمایا لوٹ دیا کینوں نہیں پتا میرے اندر ہاشمی خون ہے نوجوانوں جڑے بلے ابن زیاد نے قیدی بنا لیا نوجوانوں میں کیڑا رنگ پیش کراؤ حضرت امام مسلم بن عقیل نے فرمایا اے جنہ دکھاں وچ او دل پر راضی تے سکھیوں نہ تو بارے دکھ قبول محمد بخشا کہ راضی رہن پیارے نوجوانوں جڑے بلے شہادت دا بیلا آیا ظالم ابن زیاد نے اکھیا امام مسلم بن عقیل نو جا کے محل دی چھت تکا دے دیو اس ویلے آپ نے فرمایا ظالموں میں تے پھر نبی دا خاندان میں تے ہاشمی شہزادہ لوگ قیدیاں نو شہید کرن تو پہلے انہاں کو لے آخری تمنا پوچھ لیندے نے فرمایا ظالموں پانی بھی نہیں جے پلایا فرمایا میریاں 4 وصیتاں سن لو میرے بعد پوریاں کر دیا آجے پہلی وصیت ویلا آیا فرمایا ابن زیاد میں تھوڑے کوفیاں کھولوں انہاں دے کھولوں ادار قرضہ لے آئے فرمایا میں قرضہ سر دے لے کہ دنیا تو نہیں جانا چاہتا فرمایا میرا گھوڑا تے میری تلوار تے میری زیرہ بیچ کے او میرا قرضہ ادا کر دے آج دوسری وصیت فرمایا ظالمان میری لاش نو رولینا فرمایا میں نو کدرے اس رستے تے دفن کرا دے میں جڑا راہ مدینے والے جاندہ ہے تیسری وصیت فرمایا میں امام حسین خط لکھ بیٹھا ہوا انہوں نے پیغام بیج دئی امام حسین کوفے نہ آیا آجے چوتھی وصیت ویلا آیا فرمان لگے میری آخری وصیت ہے میرے 2 چھوٹے چھوٹے بچے انہاں بچیاں کدے غم نہیں ویکھیں اوتے مدینے دے شہزادے او ظالمائے انہاں نو ماری نہ انہاں دی ماں بھی کوئی نہیں ایتھے انہاں دا چاچا بابا کوئی نہیں او یتیم او چلے فرمایا انہاں بچیاں نو مدینے بل راہ بل پا دیویں آپے ڈگ دے ٹھندے کدے نہ کدے مدینے پہنچ جاؤنے گئے نوجوان 4 وصیتاں کیتیاں امام علی مقام دبیر جڑے ویلے چھت تے آیا ظالمان نے تلوار اٹھائی جنہیں تلوار اٹھائی دا ہاتھ پہ کبدا آئے ابن زیاد کہنے لگا تلوار کیوں نہیں چلا دا وہ کہنے لگا کہ میں چلاوا میں تلوار چکنا سامنے کملی والے آ جاندے نبی کریم فرما دے ظالمان کہ تلوار چلانیاں پہلے میرے دے چلا دے کہنے لگا کہ میں چلاوا سامنے کملی والے نظری آ رہے ابن زیاد نے آکھیا تلوار چلا دے نوجوان ظلم دی تلواریں اٹھ گئی حضرت امام مسلم بن عقیل رسل اقدستان تو جدا کیتا نوجوانوں قصائیاں دے بازار دے اندر امام مسلم بن عقیل دی لاش نو لٹکا دیتا گیا او مائی جی دے مہمان سنٹر دی ٹر دی ابن زیاد دربار چے آئی کہنے لگے بے لانتیا میں قرآن چے شیطان بڑے پڑھ دی رہی آئی اج میں اکھاں دے نال شیطان بیخ لے آئی کہنے لگی انہیں آدم دی خلافت انکار کیتا تو نبی دے دوتلیاں دی خلافت انکار کر دیتا ہے کہنے لگی ظالمان اج میں شیطان اپنی اکھاں دے نال بیخ لے آئی
نوجوانوں ظالم مائی نو بھی شہید کر دیتا نوجوانوں ادھر جڑ ویلے خبراں مشہور ہو گئی امام مسلم بن عقیل شہید ہو گئے او جڑا قاضی شریف جی دے گھر دے اندر امام مسلم دے بچے نے اور روندا روندا گھر والا دوڑے آؤ جا کے امام مسلم بن عقیل دے بچیاں نوں جگایا گودی چ لے کے متھے چومدا ہے نالے روندا ہے بچے کہن لگے قاضی صاحب جے تسی پہ پیار کر دے ہو ساڈے مدینے لوگ جو یتیماں نال پیار کر دے نے قاضی شریف نے متھے چم کے سینے نال لائے کہن لگے بچیوں شہید تہاڈا بابا ہو گئے تسی یتیم ہو گئے ہو بچیاں دیاں چیخاں نکل گئیاں اے صاحب زادے روبن لگے پہ سن کے باتھا ساری آئے ہیں باپ پیارے تائیں اسی ملے نہ جاندی پاری نوجوانوں امام مسلم بن عقیل دے بچے جڑے ویلے نوجوانوں یتیم ہو گئے ساری رات بچہ نے قاضی شریف دی گودی دے اندر روندیاں گزار دیتی اے باپ جنہ دے پیارے بچھڑن تے کون روے مڑ تھوڑا سوروں کا دا ایک روگ محمد کہ جس دا نام بچھوڑا نوجوانوں جڑے ویلے سویر دا ویلا ہویا قاضی شریف نے نبی دے انہاں گھر والیاں نوں شہزادیاں نوں انہاں نکے نکے علی دے شہزادیاں نوں امام مسلم بن عقیل دے پتراں نوں تیار کیتا کہن لگے بچیو میں تانوں اس قافلے نال ملا دینا جڑا قافلہ مدینہ طیبہ ول جا رہا ہے نوجوانوں نے عرض کیتی لجپالو تسی ہاشمی خاندان دے شہزادے ہو عرض کردہ لجپالو جدوں قیامت دیڑا آوے اپنے نبی کولوں میری شفاعت میرے پتراں دی شفاعت کرا دے آج اپنے پتر اسد نو تیار کیتا آکھیا دیرے چ لے جاؤ کوئی ظالم کوفی تے یزیدی ویکھ نہ لوے اسد نے نب نوجوانوں نہ دوواں شہزادیاں نوں نال لے آ قاضی شریف دا پتر نال لے کے جا رہا اونے 50 درہم تے دینار تے اشرفیاں بچیاں دی کمر دے نال بدیاں نبی دے گھر والے شہزادیاں نے ودا کیتا نوجوانوں جڑے ویلے قافلہ کوفے دے باہر آیا اسد نے ویکھیا قافلہ نکل گیا بچیاں نوں اشارہ کر کے کہنے لگا او دور پہ نظری آندی جاؤ جا کے قافلے دے نال مل جاؤ ادھی رات ویلا نوجوانوں بچے پہ کوفے دیاں گلیاں چ دوڑا لگا دے نہیں او جڑے کدے دوڑے ہی نہیں ماں دیاں لوریاں سن کے سون والے او جنہ دے جھولے آ کے فرشتے جلا دے نہیں نوجوانوں جڑے شہزادے ہیں باپ دے سینے تے سون والے اپنے پتراں دا منہ چومن والے ہو جڑے ویلے امام مسلم بن عقیل دے بچے رات نو دوڑاں پہ لگا دے نہیں نوجوانوں دوڑ دوڑ کے پیراں چ چھالے پے گئے جدوں نکا ڈگدا بڑا اٹھا دے بڑا ڈگدا نکا اٹھا لیندا چھوٹے نے عرض کیتی بھائی جان میرے کولوں نہیں دوڑیا جاندا بڑے نے چھوٹے نے اپنی کنڈ تے چک لیا او جڑے کدے دوڑے ہی نہیں اپنے بھوک تے پیاس نال ادھی رات ویلے دوڑاں پہ لا دینے پیراں وچ چھالے نے نوجوانوں جڑے ویلے قافلہ چلا گیا ادھر پو پھٹی سویر دا جڑے ویلے نوجوانوں اجالا چھا گیا بچیاں نے ویکھیا ساری رات کوفے دیاں گلیاں چ دوڑ دے رہے ہیں جتھوں دوڑے رات نو سویرے بھی اوتھے دے اوتھے ٹھہر گئے نوجوانوں بچیاں نے ایک دوجے نے آکھیا ویرا اسی چھپ جانے ہاں کوئی ظالم ہے کہ شہید نہ کر دے نوجوانوں تمہیں بچے جاؤ کے ایک درخت سائے تھلے لیٹ گئے نوجوانوں ساری رات دوڑ دے رہے نے انہاں بچیاں نوں نیند آ گئی آخر دو بچے گرفتار کر کے جڑے ویلے قید خانے دے اندر بند کیتے گئے قید خانے دا جڑا داروغہ او دا نام مشکور ہے انہیں راہ
رات نو بچیاں نو کھانا بھی کھلایا انہاں نو پانی بھی پلایا اپنی انگوٹھی دے کے کہنے لگا انج کرو اتھو ٹردے ٹردے فلانے شہر ٹر جاؤ اتھوں دا دروگا میرا بھائی ہے انہوں میری انگوٹھی دے کے آکھے آجیں سانو اس رات ٹور دے جڑا راہ مدینے والا جاندہ ہے نوجوانوں راتوں رات اس مشکور نے بچیاں نو آزاد کر دیتا سویرے جڑے ویلے مشکور نو گرفتار کیتا گیا انہوں کوڑے پہ مار دینے اس نے آکے آکھیا مشکور دی برادری بڑی وڈی ہے انہوں مارو نا کوفے دے اندر بغاوتیں ہو جائے گی مشکور بول کے کہنے لگا او سفارش کرنا والے میری سفارش نہ کری مینوں ہر کوڑے تے محمد دی زیارت پئی ہوندی میری سفارش نہ کر مینوں ہر کوڑے تے مینوں ہر کوڑے تے مصطفیٰ دی زیارت ہو رہی رات نو مشکور نے بچے نو قید خانے چو آزاد کر دیتا پھر رات پھر پک پھر پیاس پھر دوڑنا ساری رات بچے پھر دوڑ دے رہے یتیمی بھی ہوئے مدینہ چھڑن دا دکھ بھی ہوئے سینے چ باپ دے بچھوڑے دا دکھ بھی ہوئے 8 تے 10 سال دی عمر بھی ہوئے ہون بھی شہزادے جنہ کدے دکھ ویکھیا ہی نہ ہوئے بچے انہاں بچہ دیڑیاں بھاریاں مصیبتاں کوفے دیاں گلیاں چاگیاں ہوئے بھی پردیس میری ملت دے نوجوان ساری رات بچے دوڑ دے رہے مگر کوئی ٹھکانہ نہ ملے او پھٹی نا تے بڑے ویر نے چھوٹے نو آکھیا آجا او درخت کھجور دا او دے پیچھے چھپ جائیے کوئی ویکھ کے سانو پہچان لیا نا تے ویرہ کدھر شہید نہ کر دے نوجوان بچے کھجور دی کھو وچ جا کے نا تے چھپ گئے مائی پانی پہ بھرے انہیں ویکھیا پانی وچ 2 سونیاں شکلاں نظری آئیں انہیں دائیں بائیں دیکھا نظری کوئی نہ آئی پر انہیں جدو کھجور دے درخت والے ویکھیا تے ویکھیا 2 انج جی میں سورج پہ چمک دینے سونیاں شکلاں اس بی بی نے آکھیا وے بچوں نیچے آؤ بچے ڈرے ہوئے سن نا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگے مائی سانو ماری نو کہنے لگی بیٹے سونے بچوں میں تو انہوں کیوں مارنا اسی کون ہو بچے رو کے کہنے لگے اسی جے سچی پوچھنے تے پردیسی بھی ہیں تے مدینے تے شہزادے بھی ہیں اسی ہاشمی شہزادے ہیں اسی مسلم بھی نقیل دے پتر ہیں مائی دی چیخ نکل گئی رو کے کہنے لگی پھر ڈرو نا چھڑے گھر دے تسی شہزادے ہو نا میری مالکہ نے اسے گھر دی نوکرانی ہے اور نبی دی آلن بڑا ہی پیار کر دی آؤ میں تو مالکہ نے دے گھر لے جاؤں نوجوانوں مائی نہ بچے نو گھر لے کے آئی تے مالکہ نو آکے کہنے لگی آئیو بچے نے جنہ دی خدمتہ کر کے دنیا جنت لیں دی ہے نبی دے لڑ لینے علی دا خون ہے ہاشمی خون سے شہزادے انہوں میں او پردیساں بھی چپ لے کے آئیاں اس مائی نے پیر دیکھے تے چھالیاں والے کرم پانی دے نال پاؤں دھوئے غسل کرایا کنگی کی ماما والا پیار دیتا بستر کمرے چ بچھا کے نا تے لٹا کے تے ماما والیاں تھپکیاں دے کے کہنے لگی چپ کر کے سو جو کوئی نہیں جگاوے گا بچے اپنی نیند پوری کرو میری ملت دے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے شہزادے جدو لیٹ گئے نا مائی نے دروازہ بند کر دیتا اس مائی دا شوہر حارس وہ بھی دنیا دار کمینہ سی یزید دے دربار دا فوجی سی سورا دن مسلم بن عقیل دے بچے نو اس لالچ چ ڈھونڈدا رہیا کہ مینوں او ملن گے تے میں یزید تے ابن زیاد دے دربار چوں انعام لواں گا تھکیا ہاریا گھر آیا تے بیوی نو کہن لگا کھانا دے انہیں کھانا دیتا نا تے ایک کھانا کھا رہے تے اندر بچے ستے تے بچہ دی اکھ لگی تے خواب وچ کی ویکھ دینے کملی والے امام مسلم بن عقیل نو سینے لگا کے پہ پوچھ دینے آپ آگئے پتر کتھے نہیں پتر کتھے نہیں تے امام مسلم بن عقیل نبی پاک دے سینے لگ کے عرض کر دینے کملی والے میرے پیچھے پیچھے پہ ہوں دینے باپ نو ویکھیا نہ تے بابا بابا کر کے بچے دی اکھ کھل گئی ہوتی رات ویلے بچے ایک دوسرے نو گل گلنگڑی مار کے نا تے چیخا مار کے بابا بابا کر کے رون لگ پے بابا بابا کر کے رون لگ پے نوجوانوں میں کیڑا رنگ دیواں جڑے ویلے بچیاں دے رون دی آواز آئی شہزادے رو کے بابا بابا کہندے نالے انہاں
تینوں بابا دے نال یاد ویلا گزاریا آ گیا نوجوانوں بچے بابا بابا کر کے رو رہے حارث کہنے لگا یہ رون دی آواز کتھوں آ رہی بی بی دا دل دھڑ گیا کہنے لگی وے ظالمہ لیٹ جا ہمسایاں دے بچے پھر رون دینے کہنے لگا ہمسایاں دی آواز نہیں یہ تے میرے کمرے چوئی آوازاں پھیوں دیاں نے ظالم نے جڑے بلے دروازہ کھلے آؤ نوجوانوں ویکھیا علی دے شہزادے نے ہاشمی شہزادے روندے نے انہیں ایک بچے نو تھپڑ مارے آؤ دوسرے نو ٹھڈا مارے آؤ کہنے لگا میں تمہاروں ڈھونڈ ڈھونڈ کے تھک گیا اسے میرے گھر پہ لٹے آؤ انہیں نوجوانوں بچیاں دیا زلفہ تو پکڑے آؤ کسیٹ کے جڑے بلے ویڑے دے اندر لے کے آیا او مائی اوپر لیٹ گئی کہنے لگی وے ظالمہ مارینا بے دوزخ چھ سڑ جائے گا بے سیدہ زارہ نرادے ہو جاؤن گیا اس ظالم دے زکھاں دے اندر درم دے دینار نہیں نوجوانوں نے بچیاں نو ماریا زلفاں کھچیاں کہنے لگا میں تو آنو ابن زیاد دربار چلے جانا نوجوانوں نے پھڑیا زلفاں تو کسیٹ کے بچیاں نو جڑے بلے نہر دے کنارے تے لے گیا تو آن بچیاں کو دوجے نو جفا مار لے آؤ انہیں تلوار چکی بچے چیخاں مار کے رونے لگے پہ کہنے لگے حارث ظالمہ مارینا جے پیسے دی لوڑے انج کر پھر ساڑیاں گردنا نائیں اتار ساڑیاں زلفاں کنڈلا والیاں کٹ کے مدینے بھیج دیں جو منگے گا ساڑا چاچا امام حسین تینوں دے دے گا وہ ساڑیاں گردنا نائیں اتار زلفاں کٹ کے مدینے بھیج دیں اس ظالم نے تلوار چلاؤن لگا تینی کہنے آکھیا پہلے منو مارے آجیں بڑے نے آکھیا پہلے منو مارے آجیں دعا بھی رنج پاؤں مارے آؤں ظالم نے تلوار چلائی دعا بچیاں دے سریں اتر گئے نوجوانوں میں کتاباں چھ پڑھے آؤں جڑے ویلے دریا دے اندر انہاں بچیاں دیاں لاشاں ڈگیاں جدوں ڈگیاں بکھر گئیاں تھوڑی دیر دے بعد پانی نے لاشاں نو ملا دیتا دعا بھی رہ دے بازو مل گئے دعا جفا مار لے آئے اے جڑے ویلے لے کے دعا دا سر ابن زیاد دے دربارے آیا ابن زیاد نے آکھیا ظالمہ بچیاں دے سر کیوں تارے نہیں یہ یزید نے بچے میرے کل زندہ مانگلے میں کھی کریں گا انہیں اپنے درباری چھ کھلوتے آیا کھیا وہ کون ہے جڑا اس حارث دا سر بھی اتھے ہی اتار کے آوے جتھے انہیں علی دے شہزادیاں دا سر اتارے آئے ایک نبی دی اہل بیت دا نوکر اٹھ کے کھڑا ہو گیا انہیں حارث نو والا تو پکڑے آ انہوں لے کے اسے نہر دے پلتے آ گیا انہیں ہاتھ جوڑ لے کہنے لگا مارینا کنے پیسے لینے نہیں میں دے دینا انہیں آکھیا ظالمہ جدوں توش مسلم بن عقیل دے پتران شہید کیتا ہوئے گا انہاں بچیاں بھی میں ترلے کیتے ہونے گئے تو انہاں دا لیاد نہیں کیتا میں تیرا لیاد کی میں کمانے تلوار چلائی او دا سر حارث دا جڑے ویلے اتارے آئے تے کتابہ جو پڑھے او دے جسم نے آگ لگ گئی او دے جسم نے آگ لگ گئی نوجوانوں پتہ چل گیا جڑا دنیا چ نبی دی آدھا گستاخ ہوئے دنیا چ بھی آگ تے سڑے گا تے قیامت نو دوزخ دی آگ چ سڑے گا تے جڑا نبی دی آدھا نو کرے ہوئے گا جڑا نبی دی آدھا نو کرے ہوئے گا جڑا نبی دی آدھا غلام ہوئے گا آل نبی دا جڑا غلام یارو اسے بندے نو رب منظور کردہ صدقے آل نبی دے او رب سچا دکھ سارے زمان دے دور کردہ کربلا دے پہلے شہید نے حضرت امام مسلم بن عقیل تھے انہاں دے 2 بچے گرامی قدر حضرات ادھر امام حسین نو خط ملیا آپ مکہ تو کوفے وال ٹر پہ رستے دے اندر عرب دا بڑا مشہور شاعر ملیا او دا نام ہے فرزدق آپ نے فرمایا کدھروں آ رہے ہیں کہنے لگا میں کوفے والو آ رہا ہوں امام علی مقام نے فرمایا کوفے دے حالات کی دیکھ کے آئے ہیں انہیں جھپا ماریا تے رو کے عرض کی لاجپالا یہ سچی پوچھے تے میں کوفے دے کسائیاں دے بازار
تیرے ویر مسلم بن عقیل دا سر لٹکدا ویکھ کے آیا امام علی مقام نے اس ویلے سجدہ کیتا کہ اٹھ کے فرما دے شکر ہے اس رب دا لوگاں نے میرا ویر دا سر لٹکدا ویکھیا یزید دے سامنے جھکدا نہیں ویکھیا